الرحمن الرحيم. اللهم كل وليك الحجة من الحسن عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى أبائه في هذه الساعة وطلبه في كل ساعة من ساعة للمنهار ولي ومحافظا وقائدا ومناشرا ومدرنا من حتى تسكنه أرزقة ومتمتع فيها طويلا يا رب محمد وعلى محمد صلى الله محمد وعلى محمد وعجل فرج على محمد يا قائم على محمد صلوات اسی پڑھو 14 دا خالق تواڈے تے راضی ہو امام جعفر صادق فرمندن بدبخت بندہ وکیل بندہ جڑا ساڈی ذات تے کل متھے نال درود نہیں پیندا کافی سر بیٹھو صلوات مل کے با جماعت کرا دو زندہ و سلامت رو آباد و شاد رہو نعرہ تکبیر اس خالق مالک دا نام بہت بلند ہے کافی سر بیٹھے ہو تھوڑی جی کوشش کرو اس خالق مالک دا خدا متعال دا نام بلند آواز میں چکو نعرہ تکبیر اج لطف نہیں آیا اللہ علی دا بھی خالق ہے سارا پنڈا رل کے بلند آواز نہ بولے نعرہ تکبیر نعرہ رسالت علی بادشاہ دے آقا دا نام بڑا بلند ہے نعرہ رسالت جندے ہاتھ دا مالک علی ہاتھ اٹھاو حیدری علی نے ولی اللہ نعرہ ہے حیدری جویں صلوات والے بلند ہیں ایویں ایک بلند صلوات اگلے پچھے رل کے باج مات تلاوت کرو سبحان اللہ دعا کریم خالق کرے تو راضی کر دے مالک حسین اپنے دربار اچ قبول تے منظور فرماوے تیرے بنا دی پوری وشے لنگر نیاز کر چکلا جات مالک حسین اپنے دربار اچ قبول تے منظور فرماوے میرے اللہ جتنے بیمار نے بیماری کربلا دے صدقہ سے اتے کلی عطا فرما جتنے بے اولاد نے شہزادہ علی اصغر بادشاہ دے جولے دے صدقہ جن دے جگ دے سونے ماتمی بچڑے عطا فرما میرے اللہ لکھا دعا مدہ ایک دعا حجت اللہ امر اللہ بقیات اللہ امام دا ہونے ظہور فرما صلوات پڑھو ایک کپڑ بلند آواز نہ پڑھو ذکر پاک شروع صلوات اسی پڑھو کچھ پڑھن نو دل چاہے بھائی جان دا حکم ہے حکم دی تعمیل ہو گئی وعدہ وفا ہو گیا تہاڈے نفیس چہرے دی زیارت ہو گئی اے اجازت میں ذکر پاک شروع کراں جی ذکر پاک دا آغاز پہلیاں چار سطر تو کرنا چاہنا تو کوٹلا رام والے ہو پھر اس دے بعد فیصلہ کر دے کتنی دیر پڑھنا چاہیے تے کیا پڑھنا چاہیے میں پیدا کعبہ میں جو اتری ہے وہ ایک ذات حمیدہ خالق جن زبان عطا کیتیں او بولو دو جن چھٹے تھے بولیا کرو ہاں ایتھے بولنا عبادت ہے کیوں ایتھے گونگے نو زبان عطا ہوندی ہے تے کوٹلا رام والے جڑا ایتھے نہیں بولدا او گونگا ہو کے ٹر جاندا ہے ہاں ذکر پاک میں شروع کرتے تے وجہ تو شکرنے انسان تو شکرنے کعبہ میں جو اتری ہے وہ ایک ذات حمیدہ پھر سنو کعبہ میں جو اتری ہے وہ ایک ذات حمیدہ ہر صفت خدا جس کی ادا اس سے ملی ہے معراج کی ہو رات یا تیرا ہو رجب کی توحید کے پردے سے نکلتا ہی علی ہے یا علی سارا کھنا حیدری معراج کی ہو رات یا تیرا ہو رجب کی توحید کے پردے سے نکلتا ہی علی ہے چار سے طرح اور تلاوت کر دیے جی پچھلے لالے ان کی پیشانی کو بوسے دو گلے لگ جاؤ سن کے نام علی جو شاد ہوا کرتے ہیں اور حیدر کرار کے منکر سے کرو ایسے پرہیز جیسے بھیگے ہوئے کتے سے بچا کرتے ہیں میں بسم اللہ مالک کی استنج مزید اضافہ کرے جائے توجہ ہے جی ایک قد نظم تلاوت کر لیے لالا فرنٹ تے بیٹھا ہاتھ بن بیٹھا ہاتھ کھول کے باجے مانیا مارے دیکھو مستنصر بھائی یاسر بھائی حسن بھائی بھائی جان میں او شیعہ نو شیعہ نہیں مندا جڑا صحابہ نو نہ مننے ہاں لیکن جڑا خومہ گذیر تے سوا لاکھ صحابہ نا جی انہاں دی ونڈ کرنا چاہ رہے ہیں
کسی دے کیتے تے کوئی اٹنی اپنا عقیدہ بیان کرنا تساں تائید کرنی پڑھی نظم جی سارا دا پروگرام جنہ جنہ دا پروگرام مل کے صلوات با جماعت تلاوت کرو تھوڑی جواب ہوائی تیر مارن دا آدھی میں کوئی نہیں جڑی گل کر سا اوندا ذمہ دار ہوس شرف کوئی بھی صحابی یہ پا نہیں سکتا عرض کیتا ہے شرف کوئی بھی صحابی یہ پا نہیں سکتا کس چیز دا کس کم دا دعویٰ کیتا ہے دلیل پیش کرنا چاہ رہے اگلی سطر بھی پڑھ تو دے ماتمی ازداراں دے چہرے دی زیارت بھی کر سا شرف کوئی بھی صحابی یہ پا نہیں سکتا علی سوا علی سوا کوئی کعبے میں آ نہیں سکتا بولے نہیں تو نوکر حیدری میں بسم اللہ کروں میں بسم اللہ کراں شرف کوئی بھی صحابی یہ پا نہیں سکتا ہاں چھوٹا ذاکر اندی فیرس سب نہ چھوٹا مولا دا مدہ کھانا لیکن مشورہ بہت بڑا دن لگا داد اردو آنا دمی اس مشورہ تے عمل ضرور کری سارا پینال پڑھا ہے کتنے کڑو کے داد دے کتنے داد دے کتنے وا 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 کرو شیر دا حق دا وے مشورہ کڑے میں پیادا علی علی تو کیا کر اٹھا کے ہاتھوں علی علی تو کیا کر اٹھا کے ہاتھوں کو کیا حرام زادہ یہ نعرہ لگا نہیں یہ میں ہر علی والوں کا شاباش ہاتھ اٹھا ہے کیا بات ہے تواڈے سنن دی زندہ باد تسی جیو تواڈے بچنا جی اس تو اگے چلیے لالا دیندے صاحب کچھ بندیاں آپس وچ میٹنگ کیتی آپس وچ پروگرام بنایا اذان چو علی ان بری اللہ کڈو انہاں دا نام نہیں چاہنا دوڑ بڑا اوکھا جائے اذان چو بھائی جان اذان چو نماز چو علی انور اللہ کڈو تہاڈے پتر نے تہاڈے بھرا نے تہاڈے نوکر نے ممبر تے کھڑو کے گل کیتی لینا تہاڈا وٹکا تے کڑ نہیں سنگا تسی کیویں کر سکو او بیٹھے کو ٹر گیا مشرا تلاوت کرنا چاہ رہا بولے علی دا نوکر دو دن چھٹی میں او دے واسطے آئے نہیں توجہ میرے پاس رکھ مشرا تلاوت کرنا چاہ رہا گل کڑی اگنا چاہ رہا میں پیادا تو لاکھ فتح وہ کی تلوار تیز کرے ملا تو لاکھ فتح وہ کی تلوار تیز کا ملا کو حلال زادہ علی کو خدا نہیں کوئی ذاکری دعویٰ نہیں تہاڈی دعا دی خاطر حاضر ہیں اگے کافی جشن بھی پڑھنے آن ملسا بھی پڑھنی ہے جی میں تلاوت ایک اپنی مرضی نال پڑھ لیے وہی پڑھوا جی بسم اللہ پڑھیے قصیدہ چاچے نو توجہ میرے پاس رکھو پنجابی تلاوت کریں دنیا چ کوئی جتھے بھی علی نور اللہ پڑھن والا ہے اون دی طرفوں تو سما منی دی طرفوں زاکری نو علماء دی طرفوں تے اپنی طرفوں بار میں آقا دی بارگاہ جھک کے سجدہ رز ہو کے ایک منت ایک ترلا ایک التجا کرنا چاہنا اگر میرے نال شامل ہو تا دادو دو دمی آمین ضرور آکی کیونکہ اس شہن شادی دعا منگنا چاہ رہے ہیں جن دی سانو ایس دوڑ دے ضرورت ہے ہاں اس بندے نا میرے گل جڑے بندہ آدھا ہے جڑا بندہ چاہتا ہے بارہویں محمد دا ظہور ہو جاوے اس بندے نال میری گل ہے دوجے واسطے میں آئے نے پڑھیے جی قصیدہ او پچھلے لالے پڑھیے قصیدہ ریڈیو ہادی مادی جلدی آ ہن مولا تیرے نال
پاسے رکھے مولا دے ماتمی ازدار ہاں دے جاندے رسول لوگوں بزرگا آخری تا تم مجلس پوری پڑھنی ہے آدھی مادی جلدی آ ہن مولا دیر نہ لا چلا تو بڑے پاسے رکھے مولا تیرے نلا ماں کر تیرے ترس گئے چہرے تو پردہ ہٹا شاباش جیو بارویں آکے دی بارگاہ جھک کے بارویں محمد دی بارگاہ جھک کے گل کڑی اکنا چاہ رہے میرے مولا لال بی بی نرجس دا حسن دا دا چین کولا ہاں میرے پاک بولا کہ تو بار و پاک محمد تو واجہ حل سر چاہی نہیں تو بدارانو جوابی کا آکے مولا ظلم مٹا سر چاہی میں کوٹ لائے میرے پاک بولا کعبے دی چھت تے آ غازی دا علم سجا بسم اللہ کرم کوٹر لے ہو جڑے مصر واسطے اتنی محنت کر رہے اس نظم دا دل چھیر میرے پاک مولا جے اسا تیرے دادے دا غم منندے ہیں تیرے دادے دے غم وچ ماتم کرندے ہیں لوگ سانو مذاق کرندے ہیں ہاں لوگ سانو مذاق کرندے ہیں میرے پاک مولا آو اپنی حکومت قائم کرو دکھی سفر کر سا جڑا بندہ چپ رہے گا میرے پاک مولا ماتمی بی بی آلیا دے جوڑی پھلا کے منگ دے سی جڑا بندہ سر ہلا گیا آخری دل دے ہاں اجوی ماتم کو من کر ویکھ کے ہس کے لنگ ہاں سر چوی ہاں میرے پاک بولا نے کول تیرے ہوے زل جنا نال ہوے علما وال مرضی کی گل ہے جڑا بندہ چپ رہ گیا پھر آخو جڑا نہ بول سکے اپنے مقدر کا گلا کرے ہاں جو کرنا جی بہت ہی پیارا بھائی حسن رضا گلو ترسا مالک اس تائیں جو مزید اضافہ کرے تو بھائی نے ایک قصیدے دا حکم کیتا ہے حکم دی تعمیل کرنا چاہ رہے ہیں پھر اس دے بعد دو بہن تانو سلام بولو اسے جدہ لنگر جندہ ٹکر ہو جب دے والی دو جوتی تھلوانا ہے ہاں دو جب مدنی بولنا نہ اندی داد دی لوڑے نہ اندی دعا دی لوڑے علی دا نوکر بولے مراسی ہے بلا علی دے پتران دا نام لے کے ٹکر کھانے ہیں کسی لالے تسی کوئی نہیں کھاندے
تو بولو نا تو پھر چاہیے اس کھانے نو حلال کرنا ہے چاہیے نا اپنا رزق اپنا ٹکر اپنا لنگر اپنی روٹی اپنا پھلکا حلال کرنا ہے چلو کسے تو پہلے دو سطرہ تلاوت کر دیں خان صاحب پھر اس دے بعد فیصلہ کر دیں قصیدہ پڑھنا ہے یا ڈائریکٹ مصائب پڑھنا ہے میں پیدا فضول کرتے ہو شکوا علی کے منکر کا سوال کرو شبیع الحسن فضول کیوں آؤٹ سما فضول کیوں فضول کرتے ہو شکوا علی کے منکر کا فضول کرتے ہو شکوا علی کے منکر کا کیویں جو باپ کا نہیں علی کا کیسے ہو میں بسم اللہ کروں میں بسم اللہ پڑھیے جی قصیدہ ریڈیو ترکڑا ٹھیک ہے بنا پچھلے لالے ہوں تو بھی امتحان ہے تو میرا بھی تھی پچھلے نہ بھی بولو خیر تھی فرنٹ والے جاگتے رہنا اگر فرنٹ والے سو جانے تو ایکسیڈنٹ کے خطرات بچ جاتے ہاں جاگتے رہنا جی پڑھیے قصیدہ جی ہے پروگرام علی دی نظر وچ علی دی اینو لے یا کوئی نہ تو پھر سارا پنڈا رل کے بلند آواز نہ بولے علی دی اج لطف نہیں آیا مجھے ڈھیرے آواز گٹ علی دی نظر وچ علی دی نظر وچ پھر سنو علی دی نظر وچ خدا نظر آوے تینو اپنا سینا جلاون دی پئی جڑا بندہ نہیں بول سکتا جتی پاوے پنڈال چوٹ کے پیر لگے جائے میری صحت اثر ہی کوئی ارشد مجالس اللہ تیرے کاروبار اضافہ کرے اللہ تیرے سب کر بر بدا میں تے دعا کر سکوں کھڑا ہو جا مجھے تے کیمرہ روٹیٹ کر کے بندہ لاپ کے دے جڑا سر ہلا جاوے پھر وہ بندہ جانے تے آقا دی شان چھا جانے قصیدہ بھی پڑھ سکتا تے چہرہ بھی پڑھ سکتا کڑا ذرا تے کڑا سورت ہے اپنا سینا جنا بنتی پائی علی نال سکے پھرا بھی رل دے تینو گوڑیا نال رلا بنتی پائی شاہ لالی دا نوکر میں جڑا ہاتھ نہیں جا سکیا میں بسم اللہ کرا علی نال سکے کیا بات ہے تھوڑی جگڑ میں مسجد نبوی اللہ دے نبی دا سر سجدے وچ پشت تے حسین بادشاہ سجدہ تل ہو گیا نمازی اور ٹوٹ کر ڈگ دے پن ایویں آکا تسبیح دی حد مک گئی بے حد دی حد نہ مکی تسبیح دی حد مک گئی تسبیح دی حد مک گئی تسبیح دی حد مک گئی بے حد دی حد نہ مکی ہن سن چاؤ میں مسجد نبوی دمن ذرا ٹکانا تے زہرا دے بچڑے درد بہت سا محمد دی کنتے حشہ پیر بیٹا صحابہ نو سجدے بدا بڑھ دی پئی بڑا ماریا مسلمان رسول دیا دیا میرے اس سدا فضائل چند منٹ ذکر میں صاحب ممبر بھائی کے حوالے رون تڈ اختیار اچھی نہیں تیرے واسطے اچھی نہیں اے تیرے واسطے اچھے کہ آئے اتنے بلند کر دیں گے جڑی بی بی پردے چاہیے شالہ تیرے تے راضی ہو جائے میں کہ بڑا ماریا مسلمان اور رسول دیا دیا نو جڑے رومن دیا ٹوٹو رہا میں مسائب دیا شک لوگ بیٹھے ہو تو مجھے میرے پاس رکھنا بڑا ماریا مسلمان رسول دیا دیا نو علی شہن شاہ دیا پتریں چو چوکھا مارے جناب عباس نو یا سیدہ جملہ سنو بھی اللہ نے رائے سمجھے علی شہن شاہ دیا پتریں چو چوکھا مارے جناب عباس نو علی شہن شاہ دیا دیا چو چوکھا مارے سین آلیا نو
لا بشو میرے سمجھاون وچ فرق ہے علی شاہ شاہ دے پتر چوں چوکا مارے نراب عباس نو علی شاہ شاہ دی ادیاں چوں چوکا مارے سن علیاں نو تیری عزت دی قسم ہے مارن وچ فرق ہے علی دے پتر عباس دے ہتھ کٹ کے مارے علی دی زینب دے ہتھ بن کے یا سیدا یا سیدا اجرکم من اللہ علی دے پتر عباس دے ہتھ کٹ کے مارے علی دی دی علیا دے ہاتھ بان کے مارے میں کشمیر ڈڈیال وچ یہ جملہ پڑھدا پے مجمع چ سفید رش بزرگ کھڑا ہوگا اسا کہ شبیل حسن علی شاہ شاہ دی باقی وی تو لادے اینا دوواں دا قصور کیڑا ہے میں کہ بزرگ کو قصور ہی ہوئی پتر دی شکل علی نال ملدی ائی دی دا لہجہ بابے علی دا یا سید یا سید پتر دی شکل پیو نال ملدی ائی دی دا لہجہ بابے علی نال ملدا ہا بہن دے قریبا دربار دا ماحول خراب ہے قیدی دربار وچ پیش تھن قاتل انعامات رس دے بدن کوئی ادے یزید مینو ڈھیر انعام دے میں بڑا بہادر دا کام کیتا ہے تیری عزت دی قسم ہے ایک لائن حسین بن امیر اگے ودے اللہ دے تلانت کرے سارے کو بے شمار اے اگے ودے انعام سٹ کے دے یزید مینو ڈھیر انعام دے میں بڑا بہادر دا کام کیتا ہے لینا دے تفصیل نہ دسا کیا کم کیتا ہے کتا فقری انداز نہ ہس ہس کے ادے شاگرد عباس دا ملایا ہے لینا دے شاگرد عباس دا ملایا ہے تے پورا زور شباب دا لا کے میں تو لیا وزن علی اکبر دا بہو کھا ساگت تیرے مزے وچ ماں تے وجہ یا سیدا حوصلہ لینا دے شاگرد عباس دا مل ہے تے پورا زر شباب دلا کے میں تو لیا وزن علی اکبر دا بہو کا ساگ تے یا حسین میں تو لیا وزن علی اکبر دا بہو پیر قسم چوا کے لینا دے پتر بطول دا مر گیا اکبر دی لاش حوصلہ بھائی حوصلہ بن فخری انداز نہ ہس ہس کے آدھا شاگرد عباس دا مل ہے پورا زور شباب دلا کے میں تو لیا وزن علی اکبر دا بہو کا سانگ تے لینا دے شبی اوڑے مر گیا جڑا مسئلہ دے دی برچ ڈٹھی اس اے کتا دے اور تفصیل دسا کیا کم کیتا اے دین فقری انداز نہ ہس ہس کے آدا اے میرے ظلم دی قیمت نہیں بندی پھاوے لکھ دے کل کائنات میں یوں مارے جدی ذات یوں تے پڑی نبیان سل مات میں یوں کل سادا تے میں ساڑ کے کہ سیدا دے لوٹی اکبر دیبا رومن دے ماتمی آنو حوصلہ لینا دے مڈ ظلم دی قیمت نہیں بن دی پاوے لکھ دے کل کائنات میں یوں مارے آئے جدی ذات اتے پڑی نبیان سر لینا دے جڑا ظلم میں کربلا ترجمة
سادات میں ساڑ کے خیمے پردیسیاں دے لٹی اکبر دیبا سارے قاتل دربار وچ موجود آں قاتل انعامات رس دے کڑن مقتولاں دیاں ماواں بہناں دیاں پھوپیاں چپ کر کے اک رسی وچ قید کھڑی اے یا سیدا یا سیدا اس لائن دی نگاہ پئیے اے قیدی اے جڑا دور کھڑو کے رت کھڑا رہندا اے اے شمر کو کمڑے کیا دے جڑا قیدی رت کھڑا رہندا اے کون اے لین فقری انداز نہ آج ساس کیا دے حسین دا پتر سجاد اے آیا نی بندہ جنہ مون جو ہائے نہ نکلی حسین دا پتر سجاد اے اے کتا دے تکو آکے حسین دی نسل مقاوے اے بچ کی میں گئے لینہ دا چا پیر دی نسل مقاوڑ کی تے میں گیا ہم فوج رڑا کے میں تو کھاس کے زینب لے گئی اے سجاد کو سارے آکھو بے شواب اے لینا دے سارے قاتل انعام پر گنے تو کیویں ہسدا کڑے کہ بلا اس دے کوڑے گٹڑی آئی اس لائن دے اگے رکھیے کھولیے لینا دے جے عباس دے بازو قلم کیتے نے اس گٹڑی نہیں رکھی جے اکبر کو پھل بچی دا مارے اس گٹڑی نہیں رکھی اگر تسا وصول کر لی اگر میں سمجھا رہی تے گلیاں بازاراں چ ماتم کر سے جے جن نے قاسم کو پمال کیتے اس گٹڑی نہیں رکھی تو کیویں رکھی ودائیں کتا دا عمران دا سر تو قیمتی ہے جڑی کٹھڑی کھول وکھائیے ایندے وچ اے چادر زینب دی میں لے زیانا ماتا ماشاءاللہ